جناب شہزادہ سلیم کو کہ وہ آوین اور سرکی دی ایک دلسوز نعت پیش کریں جناب شہزادہ سلیم سے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. معزز دوستو، عزت مآب اعجاز قریشی صاحب کے کمشنر ڈیرا مشتاق خان جدون صاحب، تسا یقین کرو کہ 1983-84 دے وچ پشاور ٹی وی کول نجیب الا انجم، طارق ہزاروی تے میں ہندکو دے پروگرام اور سہکی دے رلے ملے کر رہے ہوں سے، اور ان دے وچ ایک سارا خواب ہوئی کہ کہ دیوار ڈیرس محل خان دے وچ وی سہکی تے ہندکو دے لوگ اکٹھے تھی سے ناجو خواب پورا تھی گی. اور ان خواب کو انشاءاللہ پایا تکمیل تک پہنچاون واسطے میں اپنی ایک آرٹس کونسل میں دی سرائیکی کلچرل رنگ جو انشاءاللہ ریکارڈڈ جائیں پروگرام کی تین، اور اپنے خرچے تے کوئی گورنمنٹ دی امداد کو نہ، اور اوندا تعاون میں اپنا پیش کرنا. لیکن اج ہی میں مطالبہ بھی سارے ڈیرس محل خان دے لوگوں دے گو سرائیکی تے ہند کو لاون دے گو پیش کرے سا کہ سب کو خوشی دی گال ہے کہ سارے ہر دل عزیز کمشنر صاحب جناب مشتاق خان جدون دا جنہ دا تعلق سرائیکی دے نال ہند کو دے نال ہے، میں نے بھی درخواست کرے سا کہ 18 سالہ کو جرے دی کول مظہر علی شاہ صاحب کمشنر ڈیرا ہن، اتھو کول تبدیل تھی کہ اسلام آباد لگے گئے، اون دے بعد دامان آرٹس کونسل دا ڈیرے چوں نام و نشانی ختم تھی گئے. تا میں نے کو درخواست کرے سا کہ خدا را دامان آرٹس کونسل کو بلا بحال کرے تاکہ اسا انشاءاللہ ہند کو سرائیکی دے پروگرام اتھوں شروع کرے سو. تا لوگوں نے انفارمیش دی دیئے تا اجاز قریشی صاحب کو دیکھ کے میرا دل بڑا خوش تھی ہے میرے علاقے دے بھی ہیں، تا نعت رسول مقبول میرا اوڑنا بچھونا ہے تاکہ محفل ایک مزید برکت پیدا تھی ونجے فرمائش تا انہیں کیتے لگے. میں اتنا خوش تھی ہوں آج دیکھ کے کہ انشاءاللہ انشاءاللہ سرائیکی تے ہند کو دی جری ساری خدمات تن من دھن میرا قربان تھی ونوا سے تیار ہے. سارے پروگرام دے وچ تشریف گنین جناب صوبائی وزیر مال علی امین خان گنڈاپور صاحب، اسا انہاں کو ویلکم آ دے ہیں. اور میں تری خدمت وچ گال مہاڑ تک کر چھوڑیے تو ہن تساں سارے جتنے حضرات بیٹھے بلند آواز نال درود پاک پڑھ گنو، میں اپنی ایک مشہور و معروف سرائیکی دی نعت رسول مقبول تاریخ خدمت پیش کریں صلی اللہ علیہ وسلم. بادے سبا مدینے، سارے سرائیکی تے ہندکو دے لوگوں تا مل کے میں رسول جی کچہری پیغام دینا پیا ویندی تو پئی ہے بادے سبا دکھیاں دے حال چئی ول دیوے سوڑا مدینے ویندی تاؤں پئی ہے بادے سب مدینے کعبے دا کعبہ دس دے کعبے دا کعبہ دس دے کعبے دا کعبہ دس دے ساکو نبی دروازہ کعبے دا کعبہ دس دے ساکو نبی لکھاں پڑھو نمازاں
लखा पढ़ो नमाज़ा लखा पढ़ो नमाज़ा वत ओ सरूर कोई नहीं कोई हिकता थी वने बादे मदर समीन जेरे शायर ने एक नात लिखी है और यकीन करो कि दुआ हाथों को लू तो पैरों को मजूर है। मेरी खुद दिन मुलाकात नहीं हुआ कि जल्द मैं नात शरीफ लिखी है तो मेरी तकदीर ही बदल गई है। अल्हम्दुलिल्लाह शाकिर अल्हम्दुलिल्लाह शाकिर अल्हम्दुलिल्लाह शाकिर सब कुछ खुदा का दिती अल्हम्दुलिल्लाह शाकिर सब कुछ खुदा का दिती तन का फिकरी तो कोई नहीं मन दी गिरा मदीने में दी तहू में पई है बातें